حضرت ابو درداء بیان کری جاندے آقا فرماندے نے جڑا بندہ 10 واری صبح 10 واری شام میرے تے درود پاک پڑھے آقا فرماندے نے مینوں رب دی عزت دی قسم ہے جڑا 10 واری سویرے 10 واری شام درود پاک میرے تے پڑھدا ہے نبی پاک فرماندے قیامت والے دن اس بندے دی سفارش کر کے میں رب دیاں جنتاں نو اپنے نال ہی لے کے جاواں گا ایمانداری نہ دسو 10 واری سویرے 10 واری درود پڑھنا اوکھا کام ہے جڑا بندہ 10 واری صبح 10 واری شام نبی پاک تے درود پڑھتا ہے سفارش پکی ہے اللہ پاک سانو عمل کرن والا بنا دے سب نا جرا درود پاک پڑھے آج میں چیک کراں تے نارے چلو اجر و ثواب بھی مل جائے گا بہانے نال سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا سب نام پیار لگ دینے پر وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیار لگ دینے پر وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم زرمال دی اسن لوڑ نہیں کسے شے دیو تھے تھوڑ نہیں زرمال تے شائیاں بھول بیندہ زرمال تے شائیاں بھول بیندہ جو بنتا غلام محمد دا سب نام پیار لگ دینے پر وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سنگ دل بھی کول جے آ جاندے پتھر دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے سنن قرآن محمد دا آمینہ دلال دی آمد آپ دی عظمت اور شان حضرات دو کو آیات قرآن پاک دیاں سن لو ذرا جاگ کے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ يَسْبَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لفی ضلال مبین امام کائنات دی معراج سفر معراج دا تذکرہ قرآن دا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہ هو السمیع میں عرض کرنا چاہنا جیڑا بندہ نبی پاک تے 10 مرتبہ صبح 10 مرتبہ شام درود پاک پڑھے آقا فرماندے نے میں ان دی سفارش کرانگا اور حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عمر بیان کر رہے آقا فرماندے نے لوگو جیڑا بندہ مدینے دی اندر زندگی گزار دے
ہے حضور دا شہر مدینہ جڑا بندہ مدینے زندگی گزارے تے مدینے رہندیاں بیمار ہو گیا ہے پریشان ہو گیا کوئی ٹینشن آ گئی ہے مدینے رہ کے ازمائشاں تے صبر کرے مدینے اندر پریشانیاں تے صبر کرے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جڑا مدینے مشکلات دے اندر صبر کرے یا مدینے فوت ہو جائے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اندے ایمان دی گواہی میں محمد دیاں گا اندہ ہاتھ پھڑ کے رب دیاں جنتانوں بھی نال لے کے جاواں گا ایمان دی گواہی بھی نبی پاک دیں گے اور شفارش بھی کریں گے جڑا بندہ مدینے رہ کے حضرات صبر کرے ہن گل سنیاں جے پہلی شفارش سب تو بڑی شفارش آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اے مسئلہ ذہن نشین کر لو میدان معاشر اندر سب تو بڑی شفارش نبی پاک دی سب تو پہلی شفارش نبی پاک دی حضرات جمعہ دا ٹائم مکدا جا رہے ہیں ان سوال پیدا ہوندہ ہے نبی پاک دے بعد کیا اور بھی کوئی شفارشاں ہون گیاں ہاں اور بھی شفارشاں ہون گیاں وہ کیڑیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بچہ بچپن اندر حضرات چھوٹا بچہ بچپن اندر فوت ہو جائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے جن والدین دے 3 بچے چھوٹے بچپن اندر نابالغ فوت ہو گئے ماں باپ صبر کرن خدا دی قسم اے بچے اپنے ماں باپ دی شفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جان گے چھوٹے بچے فوت ہو گئے یہ بچے دروازیاں تے کھڑ جان گے اللہ پاک فرمان گے بچیو تسی جنت اندر چلے جاؤ کہن گے یا اللہ اسی اپنے ماں باپ تو بغیر جنت نہیں جانا سانو اجازت دے اسی اپنے ماں پیاں دی شفارش کریے اللہ پاک اجازت دے دین گے یہ چھوٹے بچے اپنے ماں باپ نو جب تک جنت نال نہ لے کے جان اتنی دیر تک جنت دے دروازے تے کھڑے اور انکار کرنگے یا اللہ اسی جنت نہیں جانا جب تک ساڑھے ماں باپ جنت اندر نال نہ جان حضرات دوسری روایت سنو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصار دیاں خواتینوں فرمایا بیبیو جندے 3 بچے فوت ہو جان ماواں صبر کرن والدین صبر کرن بچے شفارش کرنگے ایک بی بی بول کے آندھی ہے سونیوں جندے 2 بچے بچپن اندر فوت ہو گئے ماں باپ صبر کرنتے پھر آقا فرماندے نے جنت پکی ہے بی بی آندھیاں نے انجتا ماحول بن گیا اگر اسی پوچھ لیں دیاں سونیوں جندہ ایک بچہ فوت ہویا ہے خدا دی قسمی جواب آونا سی کہ ایک بچہ جندہ فوت ہویا ماں باپ صبر کرن اے بچے قیامت نو ماں باپ دی شفارش کر کے رب دیاں جنتانوں نال لے کے جان گے ایک نبی پاک دا صحابی رضی اللہ تعالیٰ نو ایک چھوٹا جہا بچہ اکثر اندے نال بڑی محبت کریا کردہ آقا فرماندے نے پروانیاں کیا پتر نال پیارے جی سونے ہو بڑی محبتیں اے میرا بیٹا میرے دل دا ٹکڑا ہے اے میری جان ہے چند دن گزرے اے چھوٹا بچہ فوت ہو جاندہ ہے اے صحابی بڑا پریشان ہے اپنے پتر دی جدائی دے اندر کرے رو رو کے نڈال ہو گیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو پوچھیا فلاں میرا غلام نظر نہیں ہوندہ سونیوں ہوندہ بیٹا فوت ہویا ہے تے بیٹے دی جدائی اندر وہ بڑا پریشان ہے آقا فرماندے نے چلو دے گھر چلیے اس پروانے دے کول بے کے آقا فرماندے نے حوصلہ کر صبر کر کی خیال ہے کل قیامت نو جدوں حساب و کتاب ہوئے کیا تو چاہنا ہے تیرا بیٹا جنت دروازے تے تیرا انتظار کرے
کیا تو چاہنا ہے تیرا بیٹا جنت دے بوئے تے تیرا انتظار کرے؟ جی سونے ہو آقا فرماندے نے صبر کر، جیڑا بندہ صبر کرے بچے شفارش کر کے ماپیاں نو جنت نال لے کے جان گے۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بعد پہلی حضرات گزارش آقا دے بعد چھوٹے بچے جڑے فوت ہو گئے شفارش کرنگے۔ دوجے نمبر تے آقا فرماندے نے جڑا بندہ اللہ پاک دے راہ دے اندر شہید ہو جاندے قرآن اندر فیقتل او یغلب فسوف نعطیہ اجرا میدان جنگ اندر دو صورتاں لڑتے ہیں بندہ غازی بن جائے تد بھی کامیاب، شہید بن جائے کامیاب۔ شہید نو 6 انعامات ملن گے۔ چھٹے نمبر تے آقا فرماندے نے شہید بندے نو اللہ پاک فرمان گے اپنے رشتہ داراں وچوں 70 بندیاں دی سفارش کر لے، میں رب تیری سفارش 70 بندیاں دے متعلق قبول کرانگا۔ ایک شہید دی سفارش قبول کر کے اللہ پاک 17 بندیاں نو جنت عطا کر دے گا۔ حضرات گل سنو، تیجے نمبر تے دوسرے نمبر تے شہید بندہ 70 بندیاں دی سفارش کرے گا۔ ہن گل لگے توریے تیسرے نمبر تے آقا فرماندے نے مومن بندے ایمان والے نیک بندے جدو جنت نو جان گے اوتھے جا کے کہن گے یا اللہ ساڈے فلاں بیلی اوتے دنیا اندر ساڈے نارائیں دے نظر نہیں آ رہے کدھر گئے؟ اے جنت نو چلے جان گے۔ اللہ پاک فرمان گے او دوجے پاسے نے اے جنتی مومن کہن گے یا اللہ اسی سفارش کرنے ہیں ساڈی سفارش قبول کر لے، انہاں نو جنت دے دے۔ مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے رب دی اجازت نال مومن بندے سفارش کرنگے، اللہ پاک انہاں دی سفارش قبول کر کے گناہگاراں نو جنت عطا کر دے گا۔ چوتھے نمبر تے حضرات میری طرف دیکھنا ہے، ایک کی روایت اندر 3 باتاں دا ذکر ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے من ذلذی یشفع عندہ الا بإذنہ۔ ہن رب نے اجازت دے دیتی ہے نبی پاک تو علاوہ دیگر جتنے نبی نے جتنے انبیاء نے حضرت بابا آدم نبی ابراہیم نبی نوح نبی تھوڑے تھوڑے چند بندے اے اللہ پاک ڈیوٹیاں لان گے، اے دیگر نبی بھی سفارش کرنگے، اللہ پاک انہاں دی سفارش قبول کر کے انبیاء دی سفارش قبول کر کے لوکاں نو جنت عطا کرے گا۔ اگے چلیے آمینہ دے لال فرماندے نے جڑے رب دے فرشتے نے مقرب سارے نہیں مقرب فرشتے جناب جبرائیل دیگر عظمتاں شانہ والے یہ کہن گے یا اللہ سانو بھی اجازت دے دے اسی بھی سفارش کریے۔ جناب جبرائیل بھی لوکاں دی سفارش کرنگے، اللہ پاک اپنے فرشتیاں دی سفارش قبول کر کے جہنم تو آزاد کر کے لوکاں نو جنت عطا کر دینگے۔ اگے چلیے اللہ پاک خود فرمان گے ساری دنیا سفارش کر رہی، فرمایا بطور حصہ اللہ پاک خود اپنی رحمت نال چند لوکانو حضرات میری طرف کھڑا جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ دے دین گے۔ ہن میری طرف کھڑا اپنے ماجہ دی روایت حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آقا فرمان دینے جنت بھی سفارش کرے گی۔ دلیل کی ابن ماجہ جیڑا بندہ 3 مرتبہ کہہ دے وے اے میرے اللہ میں نو جنت الفردوس عطا کر دے، یا اللہ جنت دا داخلہ دے دے، جنت عطا کر دے، میں نو اللہ پاک دی عزت دی قسم جنت بول کے کہے گی یا اللہ اے بندہ ترلے کری جاندے میں سفارش کرنیاں انو میرا حقدار بنا دے۔ جنت بھی سفارش کرے گی۔ بہاول نگر ضلع ایک
اتوں کا ایک نوجوان سادہ آواز کھولو ایک نوجوان غلہ منڈی اندر آڑتی سی روڈ ایکسیڈنٹ اندر زخمی ہو گیا تے فوت ہون تو پہلے 4 منٹ دی ویڈیو بنی ہے 4 منٹ دی خدا دی قسم اگر ویڈیو کوئی بندہ دیکھ لوے پتھر دل بندے بھی چیخا مار کے رون لگ جاندے ویڈیو دے اندر انہیں دنیا تو جاندے ہیں جیڑی پہلی گل کئی رب دی مرضی میں اللہ پاک دی رضا تے راضی ہاں تے میں اللہ پاک کل معافی دا طلبگار ہاں میں رب کلو رب دی رحمت اور جنت دا سوال کرنا ہوا پھر کیا انہیں یا اللہ میں نو معاف کر دے میں نو جنت عطا کر دے میں جدو ویڈیو سنی خدا دی قسم میں نو اے نبی پاک دی حدیث یاد آ گئی کہ جڑا 3 وری کہے نا یا اللہ میں نو جنت دے دے جنتوں دی سفارش کر دیے یا اللہ انو میرا حقدار بنا دے حضرات 3-4 مرتبہ معافی منگی جنت دا سوال کر کے تے اگلی گل اپنے بچیاں نو سجیوں کھبیوں رون دی آواز سسکیاں تے ہچکیاں دی بچیاں بیٹیاں دی رون دی آواز جان والا ابو رو کے آندہ بیٹیوں میرے بعد نماز دی پابندی کرے آجے قرآن پاک دی تلاوت دی پابندی کرے آجے اچھا انسان بننا ہے لوگ میرے بعد کہن انصر وٹو دے بچے انصر وٹو نالو بہتے نیک نے تے بیوی نو آندہ ثابت قدم رہی صبر کری رب نو جویں منظور دل دیاں دل وچ رہ گئیاں لیکن جو رب چاہندہ ہے اوہی کردہ ہے میں رب دی رضا تے راضی ہاں اللہ کرے رب میں نو معاف کر دے وے باپ زندہ ہووے فکر ہندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو اینا باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا باپ دا بچھوڑا تو کسے نو نہ پاویں ربا تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل کبراؤندے نے حوصلے یتیماں دے تو آپے ہی ودھاویں ربا باپ دا بچھوڑا تو کسے نو نہ پاویں ربا بچے باپ نال جدوں لاڈ لڑاؤندے نے یتیم نمانے ہوکے لے لے روندے نے اینا وگدیاں آنسوانو تو آپے ہی سکاویں ربا باپ دا بچھوڑا تو کسے نو نہ پاویں ربا ابو جا رہے ہیں بچیاں نو وصیت کری جاندہ بچیاں دیئے ہچکیاں بندہ مجبور ہوندے ایتھے دولتاں کم نہیں ہوندیاں سیاستاں کم نہیں ہوندیاں خدا دی قسم جو اچھے عمال کیتے ہوئی کم ہونگے کرسیاں وزارتاں ایتھے کم نہیں جے ہوندی جان والے بندے نو ایک لمحے واسطے اسی روک نہیں سکتے خدا را نوجوانوں جو کرنا ہے آخرت واسطے میں تساں خود کرنا ہے دے غلط فہمی ہے اسی تر جانگے پچھلے نیکیاں کر کے پیج دے رہنگے غلط فہمی دے اینا پتہ نہیں میرا تو اڈا جنازہ بھی پڑھنا ہے کہ نہیں ہے رب بھی بہتر جاندہ ہے ہزاراں دوستاں چو خدا دی قسم ادھے جنازے تے ہوندے ہی نہیں تے جڑے ہوندے نے سدھے جنازگاہ بریک ماری جلدی کرو جی 11:30 جنازہ 28 منٹ ہو گئے نے 2 رہ گئے خدا دی قسم 1 منٹ مولانا صاحب اتے کر دین تے لوگ مولانا صاحب نہ بدتمیزی کرن لگ جاندے نے جے 2 دعاواں مولانا صاحب بد پڑھ لیں لوگ گلے کرتے بدتمیزی اتنا لمبا جنازہ اتنی گرمی اور گوجرے دیو باسیوں
جو کرنا ہے میں تساں نے خود کرنا ہے. خدا دی قسم جنہاں نو تو محبوب پیارا ہے اینا 5 منٹ بھی سنجیدہ ہو کے تیرے لیے دعا نہیں کرنی. ٹائم ہی کوئی نہیں لوگوں کو. کہیں جنازہ پڑھ کے واپسی جاؤنا ہے تے مڑ کے لبنا ہی نہیں. چند لوگ جناز قبرستان جان گے جے 2 منٹ قبر لیٹ ہو گئی کوئی سگریٹ پی رہے ہے کوئی فیس بک چلا رہے ہے کوئی آندہ کی بنیا جی حکومت دا. انہاں ہوتے سنجیدہ ہو کے تیری فکر کوئی نہیں انہاں نے حکومت دی فکر لگی. سینکڑے یاراں وچوں 1-2 جنہ تیرے کرے تیرے ورثاء کولے کدی رات گزارنی ہے. خدا دی قسم مڑ کے جنہ دا تو محبوب ہے انہاں نہیں پتہ نہیں قبرستان بھی جانا ہے کہ نہیں. آج بات نوٹ کر لے جو کرنا ہے میں تو اپنے لئے خود کر کے جانا ہے. رمضان آ رہے اللہ کرے اسی آخرت دی تیاری کرنے والے بن جائیے. اور پچھلے آتے بھروسہ چھوڑ دے ہو. میں نو رب دی عزت دی قسم ہے تو اڈے اندر جتنے لوگ بیٹھے نے میں باواں نہیں کھڑیاں کرانی ہیں. صرف تسی سوچنا ہے صدقہ ابو فوت ہو گیا امی فوت ہو گئی سالاں دے سال گزر گئے اسی اپنی امی ابو دی قبر تے جا کے کدے دعا ہی نہیں کی تھی. ٹائم ہی کوئی نہیں فرصت ہی کوئی نہیں. کئیاں نو پتہ ہی کوئی نہیں امی ابو دے قبران دے نشانات بھی بھول چکے نے. قبرستان جانتے نشان یاد رہے. ہے کوئی نصیباں والا جڑا امی ابو دی قبر تے جا کے کہندا ہوئے رب اغفر لی والدیا یا اللہ میں نو بھی معاف کر دے میرے ماپیاں نو بھی معاف کر دے. خدا را جو کرنا ہے رمضان آ رہے ہیں فیصلہ کر لو خود کرنا ہے. آخرت دی تیاری لی نیکیاں خود جمع کرنی ہے. کہو ذرا انشاءاللہ کہو انشاءاللہ. ہوش کر بندے آ چھٹ دے نادانیاں تیریاں کیتیاں تیرے اگے آنیاں. ہوش کر بندے آ ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبھاونا کلا ایتھے آیا اے تے کلا ایتھوں جاونا رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں تیریاں کیتیاں تیرے اگے ہونیاں. ہوش کر بندیا. میں عرض کر رہا انس بن مالک بیان کر دے جڑا 3 واری جنت دا سوال کرے جنت بول کے سفارش کر دی یا اللہ انہوں میرا حقدار بنا دے. ذرا ایک واری کہو خواہ یا اللہ سانو جنت دا حقدار بنا دے. یا اللہ جنت الفردوس دے دروازے ساڑھے لی کھول دے. یا اللہ ساڑھا ٹھکانہ جنت اندر بنا دے. آمین کو. انس بن مالک نے دوجی گل بیان کی تھی. آقا فرماندے نے جیڑا بندہ 3 مرتبہ جہنم تو پناہ منگے یا اللہ میں نو جہنم تو آزاد کر دے. یا اللہ جہنم دیاں ہولناکیاں تو بچا لے. یا اللہ جہنم دیاں سختیاں تو بچا لے. جیڑا 3 واری اللہ پاک دے کولوں جہنم دی پناہ طلب کرے خدا دی قسم جہنم بول کے سفارش کر دیئے یا اللہ اے بندہ ترلا کری جاندہ ہے اینو میرے کلوں بچا لے. جہنم بھی سفارش کرے گی. اور ذرا آگے چلیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے لوگوں جیڑا بندہ جگان دے پیر فرماندے عبداللہ بن عمر حدیث دے راوی نے جیڑا بندہ ماہ رمضان دے روزے رکھے اور قرآن پاک دی تلاوت کرے رمضان اور قرآن کل قیامت دن ہوئے گا. یہ تلاوت کرنے والا بندہ روزے رکھن والا بندہ روزہ بھی سفارش کرے گا رب دا قرآن بھی سفارش کرے گا.
امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے روزہ کہے گا یا اللہ میں سارا دن انہوں کھان پین تو روکی رکھیا ایک کھان پین دے نیڑے نہیں گیا میں سفارش کرنا ہے تیری رضا لی سارا دن بھوک پیاس برداشت کی تھی یا اللہ میں تیرا روزہ سفارش کر رہے ہیں میری سفارش قبول کر لے انہوں جنت دا حقدار بنا دے قرآن پاک کہے گا اے میرے اللہ اے رات نو پوری رات قیام کردا قیام اندر قرآن پڑھدا تے سندا حافظاں تے کاریاں نو جگائی رکھیا اے قرآن پاک نے محبت کرنے والا یا اللہ میری سفارش قبول کر لے قرآن کہے گا میری سفارش قبول کر لے نو جنت دا حقدار بنا دے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری فرمایا کرتے دیکھو نی سیو دیکھو نی سیو ایک عربی جواننی حسس پہ گلاں کر دے نال رحماننی نالے پہ پتا دسے اپنا نشاننی کانلا سنیے بیکھو کیڑا اے ماہیا چٹھی آسمانو احمد سرور نو آئی کھول کے کن سن لے میری بہنانی پڑھ لے قرآن جکر مرتبہ تو لینانی صدا اس جگ اتے بیٹھ نہیں رہنانی شاید کے موت اج کل سر اتے آئی چٹھی آسمانو احمد سرور نو آئی قرآن شفارش کرے گا رمضان بھی شفارش کرے گا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سورہ بقرہ آل عمران او نوجوانوں بابیو گل سنو سورہ بقرہ تے آل عمران قیامت نوے دو سورتاں جڑا بندہ انہا دونا سورتاں نہ دل لگائے انہا دی تلاوت کرے قیامت نو صاحبان بن جان گیا جی میں کثیر تعداد اندر پرندے اکٹھے ہو جان سایہ بن جاندہ تمبو بن جان گیا یہ دونوں صورتاں بقرہ تے آل عمران تلاوت کرنے والے دی سفارش کر کے رب دیاں جنتانوں نال لے کے جان گیا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابو ہریرہ بیان کر دے قرآن پاک دیو سورت جندیاں 30 آیات کیڑی تبارک اللذی بیدہ الملک سورہ ملک جیڑا بندہ 30ویں پارے دی پہلی سورہ ملک پڑھ دے خدا دی قسم سورہ ملک بھی سفارش کرے گی قرآن بھی سفارش تے جڑا قرآن دا حافظ ہے بعض آندے نے روایت ضعیف ہے میری طرف ایکنا حافظ دے متعلق صحیح روایات بھی کثیر تعداد اندر میں جڑا بندہ قرآن پاک دا حافظ ہے اللہ پاک فرمان گے حافظہ 10 بندیاں دی سفارش کر لے تیری سفارش قبول ہے ایک حافظ 10 دی سفارش کرے گا رب 10 بندیاں نو جنت دا داخلہ عطا کر دے گا رمضان بھی سفارش کرے قرآن بھی سفارش کرے حضرات تک کہ رمضان دا مہینہ شروع ہو رہا ہے رب دا واسطہ ہی اللہ دی رضا لئی رمضان دے اندر قرآن نہ دل لگا لے دن نو روزے رکھ دن نو تلاوت کر کے عام کر قرآن بھی سفارش کرے تے روزہ بھی گل سنے آنجے حشر دا دہاڑا دل سخت گھبراونا بہنا تے بھائی دوست کم نہیں آونا روزہ تے قرآن آوے روزہ تے قرآن آوے جند نو گھول دا ماہ رمضان آئے رحمت دیجول دا حضرات قرآن بھی سفارش کر رہا روزہ بھی سفارش کر رہا روزہ تے قرآن آکھے بندے آکبرامینا اسی تیرے یار ہاں تو غم کھامینا اللہ دے کول جا کے روزہ پہلے بھول دا ماہ رمضان آئے
رحمتاں تی جھولدا ماہ رمضان آئے رحمتاں تی جھولدا روزہ آکھے مولا نے قدر میرا پایا سی یاری لائی نال میرے دغا نہ کمایا سی رکھ کے تے روزہ کم کیتا نہیں فضول دا ماہ رمضان آیا رحمتاں تی جھولدا حضرات نبی پاک دی سفارش دے بعد مختلف سفارشاں قبول ہون گیاں اہل توحید بھی سفارش کرنگے میری طرف ایکنا مسلم دی روایت ہے آقا فرماندے نے جدو کوئی بندہ فوت ہو جائے میت دا جنازہ ہوئے 40 بندے اہل توحید جنہ شرک نہیں کیتا دامن شرک تم پاکے 40 بندے اگر میت دی سفارش کر دین خدا دی قسم اللہ پاک اس میت نو معاف کر کے جنت دا داخلہ عطا کر دیندہ ہے اہل توحید شرک تو دامن پاک ہے تے اللہ پاک اینا دی سفارش بھی قبول فرمائے گا اہل توحید 40 بندے فکر کریا کرو میری طرف دیکھنا ایک دن نبی پاک دے ایک صحابی ہے وہ دنیا تو تر گیا میری طرف دیکھ تے آقا نے جنازہ پڑھایا جنازہ پڑھا کے مرشد پاک صحابہ ملاقات کر دینے پہ جنازے دے بعد تے ان ملاقاتیاں دے اندر جناب جبرائیل بھی آئے نے آقا حیران ہو کہ جبرائیل تو کدھر فرمایا سونیو تواڈے فوت ہون والے غلام دا نماز جنازہ پڑھنا ہے آقا فرماندے نے جبرائیل تو جنازہ پڑھنا ہے اور فوت ہون والے میرے صحابی دے جنازے اندر آئے جی سونے آقا حیران ہوگی اندھی انیاں شانہ کہ جبرائیل آسمان تو آئے جبرائیل آندہ سونے ہو میں کلہ نہیں آیا میرے نال 70,000 فرشتے بھی رب نے بھیجے جنازہ خود نبی پاک نے پڑھایا صحابہ نے صفاں بنائیاں جناب جبرائیل آئے سے 70,000 فرشتے آقا حیران ہو گئے فرمایا جبرائیل یار اس بندے دی کیڑی نیکی رب نو قبول ہے اتنیاں شانہ آج فوت ہویا تے آسمان تو فرشتے جنازے لے آئے ایمانداری نے دسو جندہ جنازہ نبی پاک پڑھان تے فرشتے جنازے اندر صحابہ جنازے اندر او دی کامیابی اندر کوئی شک ہے وہ تے کامیابی جنت دا وارث آقا فرماندے نے جبرائیل میں نو جلدی دس اے بندے دی کیڑی نیکی رب نو پسند کیڑیاں اداواں کہ آسمان تو نوریاں دی جماعت جنازے اندر آئی جبرائیل آندہ سونے ہو اور تے میں کچھ نہیں جاندہ اللہ پاک فرما رہے نے ہر ویلے اے بندہ اٹھ دیاں بیٹھ دیاں سون دیاں جاگ دیاں کھان دیاں پین دیاں تر دیاں آج دنیا تو گیا ہے تے دنیا دی زبان تے ہمیشہ ایک کو نغمہ ایک کوئی جملہ زبان تے جاری رہندہ اے الفاظ ہمیشہ پڑھ دے رہندہ کیڑے الفاظ نے آسان جے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ ایک کثرت نال سورہ اخلاص قُلْ هُوَ اللَّهُ پڑھیا کردہ آج فوت ہو گیا رب نو ایدیاں عداواں اتنیاں پسند آئیاں نے آسمان تو نوری ملائکہ دی جماعتیں دے جنازے اندر آئی اور اے قرآن میرے ہاتھ اندر میں نو رب دی عزت دی قسم ہے آقا فرماندے نے جڑا ایک وری قُلْ هُوَ اللَّهُ پوری صورت پڑھ لیندہ ہے اللہ پاک 10 سپاریاں دی تلاوت اجر و ثواب عطا کر دیندہ ہے خدا دی قسم فائدہ بڑا ہے جے کچھ کرن والے ہوئیے سی جڑا 2 وری پڑے 20 سپارے جڑا 3 وری پڑے 30 سپارے آندہ اجر و ثواب اللہ کرے اسی عمل کرن والے بن جائیے اللہ کرے اسی عمل کرن والے بن جائیے حضرات میں عرض کیتی ہے جو کرنا ہے اساں خود کرنا ہے جی میں آنکھے جنت آندہ شوق رکھی تو گل مک گئی جی میں آنکھے جنت آندہ شوق رکھی تو
اٹھ راتی عبادت دا مزہ چکھی تو اور جی میں آکھے جنتاں دا شوق رکھی تو اٹھ راتی بندگی دا مزہ چکھی تو ستے آئے ویلا نہیں ہو ہاتھے آونا نیکیاں کمالو جنہ نال جاونا اے آکے حکم سارے منو رب دے زندگی دے سا نہیں ہو مل لب دے موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا حضرت ابو دردہ بیان کر دے لوگ دنیا دی طلب اندر موت انہ دے سر تے منڈلا رہی اے غفلتی زندگی گزارے خدا دی قسم اللہ پاک تے رب دے فرشتے ایک منٹ واسطے بھی کسے بندے تو غافل نہیں ہوئے خدا را غفلت چھوڑو 2022 دا پھر اللہ پاک نے رمضان میرے تیرے مقدر اور نصیب اندر کر دیتا ہے اللہ کر دے بھی آمین کو 2 دن رہ گئے نے غفلت چھوڑیے 11 مہینے بتیرہ سو لے ہے بتیریاں من مرضیاں کر لیاں 1 مہینہ ہے خدا دی قسم جو میں مہینے بعد موٹر سائیکل دا موبائل بدلو ٹیوننگ کرواؤ نا وہ جوان ہو جاندہ موٹر سائیکل پہ دوڑ بد جاندی ہوندی خدا دی قسم 1 مہینہ جڑے روزے رکھو ڈاکٹر آندے نے دن نو بندہ پکا روے میدہ بھی ٹھیک کئی بیماریاں بھی ختم اللہ دی قسم اللہ پاک سال دے گناہ بھی معاف کر دیں ہر رات اللہ پاک جہنم تو آزاد کرتا ہے غفلت چھوڑیے ایک لونڈی سی بادشاہ دی سیانے آندے نے انہیں بسترے وشایا کرے روزانہ بادشاہ دے ایک دن انہیں چنگا نرم بسترہ وشایا خوشبو لگائی تھی آندھی یہ بسترہ بڑا نرم ہے تے بادشاہ موجانہ سوندا میں بھی چیک کرا چھال ماری تے بسترے تے بادشاہ دا بسترہ تو انہوں پتہ ہے آلی شان خوشبواں لگیاں اے سی لگے بڑا ٹھنڈا تے آلی شان بادشاہ تے بسترے تے لممی پئی تے انہوں نیند آ گئی کسے دوسرے نوکر غلام نے ویکھیا انہوں نے کہا بادشاہ اے لونڈی تیری بے ادب ہے آج تیرے بستر تے سون گئی ہے بادشاہ نے انہوں بڑو لمحہ پاؤ تینوں ذرا درے مارو اس لونڈی نو لمحہ پا کے درے 2 کو وجہ رون لگ پئی درد ہوئی نا رون لگ پئی پھر 2-4 وجہ حسن لگ پئی بادشاہ آندھا ہے رونی ہے پھر ہسی جانی ہے گل کی ہے آندھی یہ مار کھا کے رو رہی شاہ تے پھر ہسی اس واسطے ہیں آج میں پہلی مرتبہ زندگی اندر تیرے بستر تے غفلتی نیند تھوڑی جی ستی تے انیاں پہ رہی ہیں میں سوچ رہی ہیں جیڑا دن رات غفلتی نیند ستا رہندہ ہے کوئی پرواہ نہیں انہوں اگے جا کے کنیاں کو پہن گیاں کوئی گل سمجھ آئی اللہ کرے انہاں دی آپس دی لڑائی مک جائے تے غفلت تو جاگ آجے کوئی ساڑھا بھی سوچ لے انہاں دی 5 سال آپس دی لڑائی نہیں مک دی غریب خدا دی قسم روٹی تو تانگ نہیں کرے ڈانگ دا آٹا نہیں انہاں دی لڑائیاں نہیں مک دی یا اللہ انہاں نو ہدایت دے دے جے ہدایت نصیب اندر نہیں تو چک لے ساڑھے ملک پاکستان تے مہربانی فرما دے یا اللہ ساڑھے وطن عزیز نو دن دونا چونگی ترقی نصیب فرما اسی کسے دے کوئی امیتی موتی نہیں اسی او بندہ چاہنے ہیں جڑا عوام نہ محبت کرے اسلام نہ محبت کرے جڑا پاکستان دا مخلص ہوئے اللہ پاک ایسے بندے نو موقع دے وے تے دوجہ نو مغرون لا دے وے آمین کو یا اللہ ساڑھے ملک پاکستان دیاں سرحداں دی حفاظت فرما